من الشيطان الرجيم. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره ان اللہ علی کل شیء قدیر. دویمہ سر سورت شروع ہے اس بات دا صدق دا رسول صلی اللہ علیہ وسلم دفع دا شبات سر دا آغانا. اول شبات جبریل علیہ السلام بارکی یہودیان وی دا زمون دشمن دے من دا وحی نہ منو دا یہ تفصیلی جواب کو چاہو خدا اللہ پیزن ناغل دے وحی کے حس نقصان نشتا بلکہ آیات بینات دوسو کی جنم منی آفاسقی دارنگ آسر دشمنی کی آخل کی بے لوزا بیمانا ادائی حالت دے تورسی بزد اینات کے چاہے خپل کتاب ہم شاہ تغزی عزت دواجی غم شباب والد سلیمان علیہ السلام کیوا کہ نبی تے صلی اللہ علیہ وسلم تے تو ذکر کے سلسلہ دا انبیاء کے حال دار چدے ہو ساحر ہوں اور دلیل شبدے چی سحر جائز دے دائی جواب اسے جاغ سیر نہ اکڑے بلکہ شاطوی نکو آخو پابندی لگو لیو درم دار چلی ہوئے سحر جائز دے ذکر اللہ نازل کرے دا ہاروت ماروت بواسطہ اور منزل من اللہ شی جائز جی تسرنگی حق نبی شی جائز سی سنا روا ہے دائی جواب و شجائی ملائک نو بے قول اکو ناغی ہو صرف دخل کو دے امتحان ابتلا دے پار راغلی چھے تمیز راولی دے حق باطل او زجر و آغی یہود و تجائی سر دے اتباع دے سحرون و شورو کڑے وا او بے فیدی علمون پاغی کے انہماک کو سلورم داو اغیویل تا سرائنا استعمالو کلچنگ استعمال شروع کو نتا سمانک دا خود دلیل لے بزد بینات جواب دار جنہ زد اناد ننے خستا سنیتم بڑے کی خراب ہو نمہم لفظ و نمومنان بیمائندہ دا پارنے استعمالے انزم داو یہ تاثرنگ نبی چکل او خبر کے کل بلا داو دلیل دستا بتردد جواب و شندا تردد نے داو دا اللہ دا قدرت نمونی جی چھ مختلف اخکار کئی دو امدار بادشاہی داغا دا خوخر جسم قانون دالی گی بیائے نروس و پینز زواجر شورو شول زواجر دری پا قبائے خبان یہ مخی شباز سر تعلق لری یہ زجر مخی تیرش دری پا اعتراضات والا رسول اویل شو شدا خو مرتد کی دل لی وہ لدا کار کا ہے اس دی آیت کی دویم زجر دیں داغی ببل عمل قبیح وانی شاغا مرتد کو دخل کری اپائے بسی ذکر کی پینزا اخلاق مومنان ہوتا دپار دے اصلاح رب دمخ سرا دو طریقوں سر دے یو ہوئے فرمائل دی اعتراض نہ کئی برسول اسی دا اعتراض نے صد بارہ کئی
دا سبب دے دخل کو مرتد کو لو دیر پار چ خلق مرتد کی گیا نیتم خراب ہو. دوہمدار مخ کی آیت کی ذکر سے ارتداد خپل دی زان مرتد کی میں تبدل کفر سرا دل تو یہ زان ہم سکے جنو خلق مرتد کی ود کثیر من اہل الکتاب ود مانم کے دیر شوا دزر تمنا بیا کوشش دیر کتاب اندر سے چل گئی زگار دیر سی دا اعتراض کو ان کی بنوی مخالفت کو ان کی سغاری لو یردونکم من بعد ایمانکم کفارا دا لو دیتو لو مصدریہ اور تاکید دا تمنا دا ود دا پار راضی لو یردونکم من ارتدادکم بعد ایمان دی غواری ساسو مرتد کول واپس کول پس ایمان خطاب دل دویا صحابہ ہوتے ہیں سنگ مرتد کی کفارن کو کافر کئی ان کا دا عمل دائی اسم جاری ہے اسم یہود نسوارا شپارت دے کوشش کی ریچ دا مسلمانان مرتد شی دین پری دی اسلام پری دی اکثر ہو نسوارات تنصیر گئی مانے خلق نصرانیت ترابری زے بزے سکولو نے جوکڑی اسپتالو نا پہ کیمپونو کیم لگیا یہ معاجر مرتد گئی اس دویم شور پسی شور اکڑے ہے تو تغریب ہوئی تغریب زمانہ مغرب پرستی مغرب پرستے نہ مراسل ترک دین اسلام فقط قبل مسلک ورقی ہو کہنا خوش اسلام دے پری اس دا کوشش دے ٹول دا امریکی ورطانی وہ بار صورت دیا وقت کے بڑے مرتد کولو کی بڑے کوشش کے روان دی داول دا کار کی حسدن مانا علم دے اور تچی دا دین اسلام حق دے دا کار ولی کی دا حسد دا وجی کے اب دیندارے بانے بنا رہے بدیانت بانے درد نفس پخواہشات بنا رہے جا حسد دے حسد مادہ قرآن کریم کی پنج قدرت را گئے دس یا سدن برازی رسو سورہ نساء سلور پنزوس کے منافقان خلق سیری پہ مومنان کل دفس دا حسد قول و تہمت دگئی جو خاص واقع ہے کہ لگولو سورہ فتح کی راضی دلیل قباحت دپارہ دلیل سورت فلق دے چل دی بار کی منت تعوض خود لے چمن شر حاصل نے ذا حسد اگر دلیل دے بڑے معنی سے حسد من کل الوجہ ناروا ہے حرام کار ہے حسد بے حسد ہوئی تمنا د زوال د نعمت الہیہ رب الجانا اول سڑے زبے کی رات تمنا کی سیدھے پلان کی بانے دا نعمت اللہ وہ لکڑے دیولے بڑے نعمت کے دے بیا رس تو کوشش کی رائے دل لڑکول و دپارا آگے تبھی اذا حسد ہوئی فتوی لگئی کنزل کی وزرت وئی جسے خوفیں حسر تو ظلم ولی دینا روا دیکھ اللہ پر مخلوق پر تفاوت سر پیدا کرے فرق تفاضل سکھ دیر مالدار سکھ درمیانہ سکھ غریب سکھ دیر خیستہ سکھ درمیانہ سکھ بدشکل سکھ دیر عالم سکھ درمیانہ عالم اسکھ ادنا جاہل تقسیم دے اللہ دار حکمت مطابق لیکن لان دے سڑے کل اعتراض کی پبان دیوان دے آگے تحسد ہوئی چدا اولی دل دا در مرتبہ میں لوشے نو حسدی اصل کی اعتراض کی دا اللہ تقسیم مانے
اعتراض پر اللہ نے گناہ دے ہر وقت. یا حدیث کی رائے لا حسد الا فی اثنین او قال فی اثنتین. امام بخاری دائیں مانا کرے الاغبطہ الاغتباط حسد نشتہ مگر پر دو سیزن کی اشتارے جائز دیں نہ ہوئی نہ حسد خبت نہیں جائز بلکہ مراد رس غبتا و سیالی کا والد. یا سڑے رچ اللہ علیہ علم نہ قرآن اور کرے آغا خرچ کری علم خب و سات سرنے تو دو سر سیالیوں کا حسد و سرم کا دو سے قرآن تبھی ذکر ہیں. دو امدار رچ اللہ علیہ مال حلال اور کڑی آغا پر صحیح ذہنوں کے خرچ کری تو تم سیالیو کو دو سے مال پیدا کا و خرچ کا اثر بائک نے جائز کرے. امام راضی دا حسد کون کی حسد والی کئی دو اسباب دا وجی یو خفت زان عزت من گنی چیزے عزت من سنے بل دبل چانا دے خدمت اغسطل قواری چیزا نور خلق دے زمان لان دی درمدار چی عجب و تکبر کئی اور سلورم دارے چی وہی ایسے نے چیز خپل مقصد تو ان رسم ولی دا پلان کے با زمان مخ تحائلی کرن زب یاد ترقی نشم کولے. نو دارنگ دے انسان زر کی مینی دا مشارعہ دا دنیا پرست ہے بل دا بخل و حرس کوئی خیر دا بندگان چولی دی بندت دا خیر رسی درے پدی اسباب سرا حسد کی حسدی حسد کم کے سڑے بعض صورت حسد سرے گناہ کبیرے اور سبب دے دار کبائر دلیل کے واقع یوسف علیہ السلام دا ارون و شکل حسدوں کو نہ دو گورے کیا حسد نسم و گناہوں نے پیدا شد لار تہلی جوڑے کرے درو غیل شور اکڑل درو د قتل ارادے شور اکڑے اگلے تکلیف ورک روس بیا درو ہوئے شدا وی نوا ادا پلان کے ادا پلان کے ڈٹول گناہ نہ کبیرہ دا پیدا کی دا حسد نہ بیا و فرمائی میں نیندے انفسیم دا صفت دا حسدن یو قول دار دا حسد چرے سات درم میں نیندے انفسیم پیدا شیر ددی دنفسن و خبیصہ و نام دے لفظ کی تاکید دا خباست مراد دے حسد دے دکم دے نا پیدا شیرے بل سبب نشتا خود دی نفسن و خبیصہ و نا پیدا دے توخم خبیسی نو فصلم خبیسی کا یا دار دامن عند انفسهم دو ود دسر متعلق دیں دادی چکم ارمان کی ودات کی دار صد و جن کی بس نفس دو خواہشات و بنا کی دین دار دو جن کی کلے کئی میں بعد ما تبین لهم الحق حق عام دے توحید صدق داخل رسول و قرآن و مختلف دلیل و معجزات سرا ندا نہایت خباست تے غاری دے رد کتابیان نام واپسی ساس واپس ایمان ساسونا کافران دو یہ دا حسد کولو چی دا دید نفسون نا پیدا رے اور اس دائیں نشخخ کارشو رے دیتا حق تبین باب تفاول کی زیاد بیانی زیاد اظہار ہر گلے چستہ صبح مقابلے کی خلق دا چل گئی کتنے ناکار مولانا سیکھی خلق بتانا اڑئی دا حسد دواجے ندی کے استعمال دا اخلاق بکار دیکھی جنگ نشت آئی جنگ نہ کہی آئیں بد اخلاقی گئی نتاس و سرنے کا اخلاق چلا ہے پینزو اشیاء خی دی دولی کی خیستہ اخلاق
پاغے کے اول دو اخلاق خالص داغی سر تعلق لری خالص دا مانا دا حسد دا وجہ نکل آئی کنزل گئی ستاسو بیزتی گئی تاسو بانی دروغ ہوئی تاسو بس کوئے فافو دا دغ خبر نمافے کوئے دائیں خلق دے دویم دا دے وصف او دائی دا ملامتی آنا مخڑا ویم تک دا ملامتی آفی مو ایخ کارا مخامخ ولی دا تالیف قلب دا پارا دی دا پارا چیز دا زر تا تنیز دیشی دی دلی کی تعلیم الاخلاق دا فی و دصف فرق بیدا ہے چا فسد ہوئی یو جرم یو سڑی ستا پبارکی کڑی و تو خیر دے معافی زدنا بدل نالم کنزل کے بدل دے وایا عفو دا مدر نے چیزا اللہ پبارکی جرم اکڑی نو تے معاف کہے نا عفو نا معاف کہے اور سب حسد ہوئی دانے سب دزرن اندر کول اور عملن معافی خکار کول دے دلی کی صفحہ دویم آفن مراد دے تجاوز کول دریدہ شبات و سوالاتنا کئی بخیر دے اور صفن مراد دے داغی جواب نور کول ناف ہمارے پذر کے مت توجہ مکوا اور صفدار جی کارم تین راز کا درمدار شاہ فسید آئی محبت پذر کے مسات ہے روانی کے ددی سران محبت کی بدل کے اروان کا اور سب سمانا ددی دوستانی نظان سات ہے میں نما کھڑا ہوا ہے یہ تو داخلہ و دا شامل لے داوستوں پورے کے تردیب پورے شراولی اللہ تعالیٰ پل سو حکم پل سو حکم براولی حکم عام دے توفیق بور کی دے ایماندہ خلق و تام تشو سرخ اخلاص چلے یا دار انشاء اللہ بتا سل قدرت در کی طاقت بدر کی رائے دپا سب غالب شیم اور دت میں اشارہ کے ریشی یا والا تعالی امر در کی تاس رائے سیدھی سر قتال و کے اللہ خام خواب سامر راولی ولی ذکر یقین اللہ پارسی بان قادر رحم گورم مخکانوں مفسرین ایدہ آیت بکلی چلا منسوخ شعر ہے پسیشی بایاتو دا قتال نہ صرف متقدمین پری مانے دا منسوخ ہو یا صرف تبدیل لو کم راشی کا چاہ فوصف پسی قتال فرشی نو تبدیل لائے لیکن دا استلاحاً نسخ نرے دو جلی لائے یو خدا نے چاف و صف دیتا اخلاق ہو استعمال دا اخلاق ہو پری مانا ہوں گا وقت کے مکلف یوں مخاطب یوں دا منسوخ نہ نے ادوی مجدار شری کی غائز ذکر کرے حتیات اللہ و امرے دا مفسرین یہ امر مراد امر دا قتال نو کلے چے پے حکم کی غائز ذکری نو اصولیان ہوئی اصول فقہ آئے تن سخنے ویلی گی ولی اخوے ویل جدا حکم ترفلان کی وقت پورے دے اور داغین آخ و ابل حکم نے نسخ دے تو چ حکم مطلق کری اناسا بے بدل کی ندی تو منسوخ نہیں ویلے کے دے تو ایسا اخلاق ہوئی پمل کی مولیان ساس مخالف دی مرگی زناڑی حسدون سر کئیم اگر چی معاہد سڑی زکا رونا دی یوسف علیہ السلام معاہدین فہم حسد کو کا دل تو معاہد سڑے حسد کئی خطا سب آف وقت ہے صفا وقت ہے نور اخلاق دی دپار استقامت
وَاقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّنْ خَيْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ إِنَّ اللَّهَ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ. دیکھیں در آداب ذکر کئی وہاں مکھ کے متعلق ہو جائے دشمنان سرا ادا متعلق دی اصلاح دا نفس تا سرا خپل نفس اصل کی تیار کے بندگے دا اللہ تا منقاد کے صحیح اور دری فائدہ بسی جدی دشمنان و دشمنی پتہ سو بیا سب نے شکو لے اگر اصلاح دا نفس سرا یو اقامت الصلاۃ دموس پابندی دل تاسو زور ور کے اواخی کلے چیز پابند چی انسان د دین پابند چی نکلک شی کا ہم مصیبتوں نے تلا درکئی تنہا الفاشاء والمنکر مصائب تم ہوئی دویم خوی دار چ زکات ور کا ویم مال دے در سرا مالی قربانی کو کا فرض زکات ور کے دعوت بانے خرچ چکے سبیل اللہ اور کے تو مقابل کی خلق حسد کی نو معلوم ہے جائیں پیسے خرچ کی گیا حسد جان خرچ نہ کی نتا سو خرچ چکے گا درم تعمیم نے سلو بری کے درم ذکر ہر آواز لے مخ کے لے گئے تاسو خپل زان نہ پارے لے گئے سشے لے گئے دنے کے کار نموں میں بیتا سودا ہے سواب دا اللہ سلام ہر آغا شے چھتا سو مخ کے لے گئے مخ کے لے گل ہوئی اصل کی کسب کول ہوتا دیکھا مراد دینا آغا دی چھ انسان دا مستقبل دپار عمل کی دا قیامت دا آخرت دپار عمل کی تقدیم زکوے اوپرے کی دو قیدونے یخیری عمل سے تاسو لے گئے بائے کی او قیددار ہے چتا تب ثواب الگ ملائے گی لیان فسکم چتا سخل زان نہ پائے فیضی دبارہ کڑی وی دا قید ولے لگا کل کل سڑے یو عمل کی دبل چا دا پارا اب راشی عمل بدنی یا عمل مالی کی ثواب بچا تبخی ٹھیک ہے داغے ثواب تا تنش تبیا بل چا رہے ناول شرط داش چلے انفسکم دویم شرط دارے ثواب بکر ملائے گی من خیرن چا خیر شرعی کر خیر مراد خیر شرعی یو خدا مخلق و خیر دے بدعتوں کی ہوئی خیر دے رہا بدعت ہم خیر ہوئے گناہوں کی خیر دے نہ نہ دل تخیر شرعی دے ہوئے چامل وئی تو قرآن و سنت سر مطابق شرک بدعت بنی ثواب والے ملائی گی کہنا دادو قیدو نے تو ثواب دوبار ذکر کر تجدو ہو عند اللہ تجدو اجرہ ہو عند اللہ دائے ثواب اللہ سر ملائی پتی با نزان عدد کے استقامت در کی راشی یقیناً اللہ تعالیٰ پا عملون چتاسوی قویلی دن کے رہیم سمانا دش عمل گو رہے روکی گینا غائب کی گینا داما اس زب اس عمل کو ماں سے نکی شرط برباد شی رک شی دال لانا ننا آقا بصیر ذات تے بصیر مکی برون تیر شو وقالو لن یدخل الجنة الا من کان ہودا نصارا تلک امانیہم قل ہاتوا برہانکم ان کنتم صادقین دا دریم زجر دے دری پہ قول وانی جا داود جنت دخل جان نہ پارا مکہ سے رب سے خلق مرتد کی بڑے طریقہ وقال دا طریقہ دا ارتداد الناس آیاتوں نے یو زنجیر دے اول سرن قطی اعتراضوں نے کئی دخل کو دکھوں گا مرتد کو لدہ پارا مرتد کو سنگ کئی وقال دا سی وی خلق کو دکھا دخپل دین سی بدون ہوتا کئی
کہ جنت گوئے منت ملائی نقل کو تو یہودیان سے آنا سواراش مرتد کئی ہے نمخ زردار عبت ہے جدا طریقت و ارتداد الناس سنگ وقالو لن يدخل الجنه مکم دیویلی چلن تمسن نار الا ما ما دودان ایکم زمنن اشارہ وا دے تے چم جنتیان دل تو تصریح کئی وہ تصریح بس کی دخپت دین آگے دعوت دپا رہا خلق تو مکہ صرف دخپت دان دخلاسی دپا رہے چرے با داخل نشی جنت تام بالکل نفی مطلب مگر آسو کی یہودی یا نصرانی ویم گرسوان دارے روس اور پسیرا جی دے یہود و نصارا کو پکورنے کیم دشمنی نہ کرنا نصرانی یو سڑے ہوئی جی یا یہودی شاہ یا نصرانی شاہ جنتی بشی نصرانیت غلے نہ مانی دائی نصارا چی آو یہودیت نہ مانی دل ددائی سن ذکر کو جواب دائے دے کہ دا من دا ہودن او نصارا دا او چرے دے تا او تفصیلی اوئی او کی قسم نہیں کہا او تفصیل سمانا تفصیل کی دے اجمال سا مقدمہ مخ کی کلام کے اجمالی اندر دے تفصیل راشی نو تفصیلی کلام بغیر راشی چ قالت الیہود لن یصل الجنت الا من کان یہودا وقالت النصارى لن يدخل الجنة إلا من كان نصارا دا مخکنے مجمل کو بس لم يدخل الجنة اور اس کو تفصیل دے اشارہ ہو دا دائے دہری اور زان زان لدی پری کی زمنن بیام اشارہ شو دی رتا کیری پکورنے کی تضاد سرا حکم کئی تضاد فیصلے ولی یہودی چوی جنت دمن جی مگر یہودی وزیم نورا دیو کو پنسوارا ہو انسوارا رد کی دری ندی دوار دیکھ تضاد ہوں دے دری خوبیام پر رد کی تل کا امانی یوہم دا دری بے دلیل خبری جمد امنیت المقیم گمانے کڑے دل دومنی نے مراد دے ہر غ نفس ہر غشے تو تمنا ہو نفس و تہوی ہے وہ تشتہی ہے کم خواہش بس زڑی گواڑی زڑی خواہش لری ادا کنائی دا آدم دا دلیل شرعینا کمی مسئلے سپاہی بانے دلیل شرعینی بھی دلیل خبریں دلی سے دلیل علی سرا کدی ہوئی چنا منگ سر دلیل شتا دباؤ دروانی کی کہ زبردست دلیل و خیم وہ او خیم نہ شاہ و ذرا لگا شاہ و ذر لڑشا قل ہاتھ اوپر ہاں نہ کم ان کن تم صارقین ہاتھ الس کے ہم طلب دے فی الحال چری کی نیٹی وٹی نشت منگ تو دلیل و خیر صفا اور اے تاسو خپل یو یقینی دلیل پر دی دعوا باندې ک تاسو رشی نه پر دی دعوا کې ان کنتم صالحین اصل بمانه ہاتھو برهان کو آیت دلیل له بری باندې چې صدق موقوف دے په برهان باندې په دلیل یقینی رشی نے خبر شي اله پر دلیل پیش کړي برهان یقینی برہان ہوئے و تعریف کرے منطقیان اگی رضان تراکا گی وی آغا چٹول مقدمات یقینی ہے نوایا مقدمات یقینی ہے کم زیادہ گورے بد زیادہ خونشتا قرآن کریم کشتا کا قرآن کے ٹول مقدمے اور ٹول جملے یقینی دی
برہان باسل کیا دلیل یقینی دائی کہ حاصلی کی پائے سر غلب و بخسم مانے برہ کے ماند غلبے اور برہ کے ماند نہایت وضاحت ادب مانے کی برتی اس طرح قرآن کریم کی چرت مصداق تر اور اللہ دریم مصداق ذکر کرے سورت انبیاء سلیلی شیاد کی انت ذکر کی جو برہان روڑے انتم ویلی برہان اغب مقام دا اس بات دشر کرے آیت سلیلی شم ہم اتخذوا من دونی آلہا قل ہاتو برہانکم اتم طلب کرے دا برہان کہ شرک ثابت ہے نم تب برہان پیش کرے دلیل یقینی نکل دا جنت دعوا دا مسل کی عقیدہ دا نو پا عقیدہ کی وہ برہان پیش کرے دا قانون دے دا عقیدے پا مسلو کی قسی میں سے نہیں چلی حاشے نہیں چلی کتاب نہیں چلی فلان کی کتاب کے لیے کریے نہ دیکھے بس دلیل یقینی پیش کرے نہ مصداق بیا کم زہرے سورت نمل کی اور مصداق ذکر کرے سلور پہ تک موسیٰ و ہارون علیہ السلام پائے کے معنی دا طلب پیش کرے گا مصداق لانے ذکر کرے ایکم یا الہم اللہ قل ہاتو برہانکم اے لاشتر برہان روڑے پریب ہم دلیل یقینی پیش کرے تو اگر دلیل پر دنیا کے مطالبہ دا برہان مصداق رسو دے کر گو دیتا مطالبات ہوئی پا قیامت کیم ددین مطالبہ دا سور قصص پینزا ویا کی را دی حال تا ددین مطالبہ پا قیامت کیم ہوئی قیامت کیم ہوئی زیتا سو دلیل پیش کہیں چتا سو شرک و تاثر سو دلیل لے مانا اسو مصر نشتا و بیاو مصر نہیں اور دین مصداقات کو رہے در صورت قصص کی دو در شیاد کے دریم مصداق ذکر کرے واقعہ موسیٰ علیہ السلام چاوا دو معجزات دی تبیش کرل فرمائی فزان کا برہان من ربک الی فرعون و ملئہ ذالک ستوئی معجزات ہوتا معجزہ عصا معجزہ لاس ید بیزان دا دو براہین دی طرف دا طرف نا معجزات ہوتا دلیل قطعی ویلی کی دیت ویلی کی برہان دارنگ برہانی سورہ نساء کی ست ویلے دا اخر کی یوصل پینزو یا کی راضی یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا برہان الدین المفسرین دو قول دی برہان سر قرآن کریم برہان سر رسول اللہ صلی اللہ قرآن و سنت سر دا برہان دا تفسیر سر برہان نمرات تینا وحی قرآن سنت بسنگ پیشگی مانے وحی ہے نمانا آغا یقین آغا دلیل چا آغا دا وحی نمرتب دے دغتم گا برحان وائیو منطقیان زانے والا نور قیدیگ دی اے نور آیات بینات مشت یقینی وحی سر شذابی تیعیت یقینیات وی نمونتبا دلیل وحی روڑے ہاتھو برہان کم انت کن تم صادقین فاقیدہ کے طلب کو چنگتے وہ ہے کہ وہ خیا سڑے شرک ثابت ہے وسیلے ثابت ہے سنن فلہو اجرہ عند ربہم
ولا خوف عليهم ولا هم يحزنون مخیرہ دے کو دین طلب دے دلیلوں کو اشارہ او چدی بے دلیل خبر کئی پدی حضور صدق نے ثابت یہ کہا اس بل طریقے سرت کی رائے پکولوانی چ استحقاق دے جنت گرے پارٹو پورے نہ نے استحقاق دے جنت دانے متعلق پور نہ سبوں پورے پر نسبتوں پورے استحقاق دے جنت تعلق دری دا عقیدہ او عمل سرا نو پتا سگی داشتا نشتا کنا ذکر اس بلا کی ذکر کی استحقاق دے جنت بالامرین دو سیزون سر یو اسلام علیہ بالمحسنن نے کہ جنت پہ قومیت بانے بنا نہ دے بلا لفظوی المخی ویلی بلا مویلی ایجاب چھ مکی نسن نفی شی دتا نفی داشتو کنا جنت تا ببل سوگ نزیم بلا ولی بنزید ہے مانا نہ بلکہ زیب جنت تنور کسان ولیکن پسو سول بازی من اسلم جو للہ اسلم ابن جریر ہوئی اسلام اس اسلام و تابعدار رہتا ہوئی اور اخلاص تمویلی کی وجہ کی او مانا دار وجہ مخت ہوئی خدا او قرینا عقلیم دا کہ پس ذکر دمخ سرپ و عمل کے کنائی بیر ٹول ذات نہ ٹول بدن نہ لیکن اس نے مانزہ تودری کرا وہ مخ میں کعبہ شریف ہے پر طرف کو صرف مخ کعبہ تا کرا ٹول وجود مخامخ کرا ٹول وجود مخامخ کرا نس اسلام دا وجہی دا مستدم دے اعتبار طول بدن لرا دیکھ ملازم راجی حفظ عام دار راجی دا ملازم وجہ ذکر شیو ذات تے مرادی ولی بلے کے انفقاق نہ راجی چھ مخبت او طرف تقے او نور وجود بنا کے مخبت او نور وجود مخامخ کی کنا دیکھ یو مانا داشو چاچی تابع او گرزو تابع کو خپل ځان مخصوص مانے ٹول بدن بائے بدن کی اندامو ناو نفس ٹول داخل ابن کثیر تا وجب مانے دین نے وجہ رمانی راجی نمانا دار امان اسلام وجہو للہ و بنا فضیل اصل من مراد اخلاص چاہش اخلاص کو دین قبلی و اللہ تعام اخلاص دینے کو قرطبی وغیرہ مانا کئی چدید کی اصل من مراد قصدا من اسلم وجہو للہ چاہے ستابے کا خپل قصد و جمان نفس قصد لیکن غرب کیا اول مانا ابن جریر اور دو ممایت قریب تابے کو چاہ خپل زان بس یو اللہ تعالی نو تابیداری دو زان دو مخ اللہ دو بس سرازی اغراضی پنے کا عمل سرا چاہے تعمل اسلام ہوئی ذکر اسلم اعمال بان اطلاع کی من اسلم داشل کمن عامل صالحا پدی مانا بانے میں بیاوے وہ محسن او حال دار شرے خیستا عقیدی والا رویم خیستا عقیدی والا روی احسان بیسر اخلاص دا عقیدے ابن کثیر بنی بائیں مانا ببرکسی اوئی من اسلم وجہ اللہ عائشہ اخلاص کو دخپل دخپل دین خاص اللہ تا اخلاص دین چیز دیتا توحید ہوئی
وہ محسن و حالدار شرے خیستا عمل کو ان کی برکت شدہ مخنا نو داسی سڑی دا پارا اجر دا عمل دا وی بنی ضرب دا نوی سیارہ پدیو نبغم جن کی بلکی جنتیان وی بار صورت کاوی اور تفسیر علی ابن کثیر وی قبولیت دا عمل دا پارت و شرطو نوی یو اخلاص او بل عمل موافق دا شریعت سرا اخلاص سڑے توحید دے سیہ عقیدہ اما فقط دا عمل دا شریعت سرسر اتباع سنت ادیت قرآن زی بزی احسن عملا ہم وی نشار سے یہود و نصارا و دا کار کو بتا سکی نہیں سول دائے کوئے وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون